آپ سارے پنجابی ہیں، پنجاب دے ہیں، دیش سارا ساڈا ہے، سارے دے وچ پیار تے امر رہنا چاہیے۔ کیویں لگے دربار صاحب نوں تھڑک ایتھے آندا جد وی نا انجو آ جاندا ہے بندہ جڑ جاندا ہے۔ چلو بھائی چلو چلو بولے سونے ہاں سرکار ایک منٹ سنی بھائی